جماعت کرانی ہے تے مولوی جی تنخواہ کنی جی ہے ماشاءاللہ 20,000 تے وہ بھی انتظامیہ دی کوشش ہوندی ہے بھی اللہ کرے جھوٹ ہی ہوئے. تنخواہ کنی 20,000 بچے کنے 28. آفا صاحب مینوں پچھلے دنوں ایک دوست ملے, مینوں کہنے لگے جی مینوں مبارک دیو. میں آخیا کہا دی؟ کہنے لگے مبارک تے دیو. میں چلو دے دینے مبارک. ہے کی ہے؟ انہیں تو انہوں پتا ہے میرے بال کنے نے؟ میں نہیں. کہنے لگا 30 پتر نے میرے. کنے؟ 30 پتر نے تے 8 دھیاں نے. 38 جی ماشاءاللہ. تے گزارا ہو رہا ہے. تنخواہ کنی؟ 20,000. وہ یہ اندر اینا علماء خطبہ دا کمال نہیں جے, یہ سارا کمال ہے تے رب دے قرآن دا کمال ہے, مصطفیٰ دی سنت تے حدیث دا کمال ہے. میں دس رہا آپ فرما دے نے سلام عام کر دیو, ایک دوجے نو کھانا کھواؤ, دعوتاں کھواؤ. اور کھانا کھوان نال کھانا گھٹدا نہیں, اللہ برکتاں فرما دیندے. اگلے ڈنگ لئی جڑ دی نہیں, کئی دیندے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے. ہے ایک کوئی وال انگوراں دی, کچھ مٹھے نے کچھ کھٹے نے. ہے ایک کوئی وال انگوراں دی, کچھ مٹھے نے کچھ. تواڈے داندوں نہیں کھٹے ہو گئے نے, بولو تے کچھ مٹھے نے کچھ. ہاتھ لایا میلے تقسیم جے رب العالمین دی. ہاتھ لایا میلے ہوندے کئی, ہاتھ لایا میلے ہوندے کئی. کئی توے تو ہوندے کالے نے, کئی مارے ہوئے نصیباں دے, کئی بہتے ہی کرماں والے نے. کئی مارے ہوئے نصیباں دے, کئی بہتے ہی کرماں والے نے. کتے لسی پینو ملدی نہیں, کئیاں کتے دودھی پالے نے. پروگرام بڑا شارٹ ہے تو انشاءاللہ اپنے وعدے کے مطابق اب ہماری محفل کے وہ آخری خطیب, فائنل چیف گیسٹ, ہمارے وہ مہمان خصوصی تشریف فرما ہیں. تو میں میاں محمد افضل صاحب, ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث تحصیل گوجرا, ان کی طرف سے اور ان کی جماعت کی طرف سے میں آپ تمام احباب کا شکر گزار ہوں. جو احباب ان کی ایک شارٹ سی کال پہ آپ نے لبیک کہا, تو میاں صاحب اور ان کے جملہ رفقا وہ شکر گزار ہیں. حافظ محمد عالمگیر صاحب ضلعی امیر مرکزی جمعیت ضلع ٹوبہ ٹیکسنگ, اور اسی طرح حافظ محمد اسلم جار صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل گوجرا, بھائی محمد ریاض چوری صاحب ناظم مالیات تحصیل گوجرا, حافظ عبدالرزاق سلفی صاحب ناظم اعلیٰ پیر محل, قاری عبدالستار صاحب امیر مرکزیہ کمالیہ, میاں محمد سلیم صاحب چیئرمین سیاسی امور مرکزیہ تحصیل گوجرا, مولانا شریف گجر صاحب, مولانا نیاز لائی گورسی صاحب, چوری خالد بٹا صاحب ہرمین سی انجی والے, اور اسی طرح قاری آسم اقبال صاحب 98 کلی تو, اور اسی طرح چوری عبدالجبار گجر صاحب 156 پدری سے بھائی سرفراز حسن صاحب, اور اسی طرح میاں حبیب صاحب نیاز لائی گورسی صاحب, قاری اکرام اللہ یزدانی صاحب, اور جن کا جن نام لیا ہے میاں صاحب کی طرف سے ان کا وہ سنگل شکریہ, جن کا نام نہیں لیا گیا ان کا ڈبل شکریہ. اللہ سب کا آنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے. اب آپ کے سامنے تشریف لاتے ہیں شیر ربانی, حق و صداقت کی نشانی, بلکہ ہمارے اسلاف کی, ہمارے قائدین کی نشانی, حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب. وہ آپ کے سامنے خصوصی خطاب فرمائیں گے.
وبارك وسلم وصل عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر جس ذوق محبت دے نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، مرکزی جمعیت اہل حدیث دے ذمہ داران تعارف تساں مولانا کولوں سماعت کیتا ہے، ضلع بار تو اکابرین جماعت تشریف فرما نے اللہ سب دیاں محنتاں محبتاں کوشاں اپنے دربار اندر قبول فرمائے۔ انسان تے اللہ دے بے شمار انعامات اور احسانات نے، اس حوالے نال اسی بڑے خوش بخت اور خوش نصیب ہاں کہ دنیا دی ہر بہتر شے اللہ نے ساڈی چولی چ پا دیتی ہے۔ امتاں پہلے بھی بڑیاں گزریاں نے، ساریاں امتاں چو افضل امت مصطفیٰ دیئے تے اللہ نے سانو اس امت وچ پیدا فرمایا۔ نبی ایسا عطا کیتا ہے جو سارے نبیاں تو اعلیٰ، کتاب ایسی عطا فرمائی جو ساریاں کتاباں تو اعلیٰ،
یا انج کہہ لو کہ امت ساریاں امتاں دی سردار، نبی سارے نبیاں دے سردار، اور کتاب ساریاں کتاباں دی سردار۔ دعا فرماؤ اللہ سانو صحیح معنی محبوب دا امتی بنن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام دا بے شمار فضل اور انعام۔ ایک بات ذرا ابتدا دے اندر ذہن نشین فرما لو کہ رب العالمین دنیا دے اندر بندے نو کسے نہ کسے انداز، کسے نہ کسے طریقے نال عزت ضرور عطا فرماندے نے۔ جماعت اندر، تنظیم اندر، خاندان اندر، برادری اندر، رشتہ داراں اندر کسے نہ کسے انداز نال اللہ بندے نو عزت ضرور عطا فرماندے نے۔ وہ الگ بات ہے کہ کسے کو لو عزت سنبھالی جاندی ہے تے کسے کو عزت سنبھالی نہیں جاندی۔ قرآن پاک چنا رب العالمین نے ایک مثال بیان فرمائی ہے، بلکہ بنی اسرائیل دا نام لے کے اللہ نے تذکرہ فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا بنی اسرائیل اذکروا، جاگ دے ہو نا اجے ماشاءاللہ، اجے تے شام پئی ہے تے تاں ہی ماشاءاللہ 69 چا کے 369، چلو 300 لا دیو پھر 69 ہی بنتا ہے ماشاءاللہ۔ بڑے ذوق نہ تسی دیکھ رہے ہو اسٹیج علماء کرام نہ پڑھے ہے۔ محترم تواڈے علاقے دے امیر میاں محمد افضل صاحب حفظہ اللہ اور مولانا حافظ اسلم جٹ صاحب اور دیگر، میں ایک ایک عالم دین دا نام لاں تے میرا ٹائم پورا ہو جائے گا۔ تو بہرحال علماء کرام کثیر تعداد ہے دی۔ بچے ایکو بند کر دے، ایکو بیس بند کر کے سادہ ذرا آواز۔ رب العالمین نے بنی اسرائیل دا ذکر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا بنی اسرائیل اذکروا، یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے بنی اسرائیل دے لوگو گل سنو، یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم، او ساڈیاں مہربانیاں نو ذرا یاد کرو، او ساڈیاں کرم نوازیاں نو ذرا یاد کرو گا۔ اذکروا نعمتی التی انعمت علیکم، نالی فرمایا وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ۔ فرمایا اساں تانوں سارے جہان تے فضیلت عطا فرمائے۔ تے ہن او جڑی گل میں پہلے عرض کیتی ہے نا، انہاں نوں عزت راس نہیں آئی۔ اسی آنے ہیں نا فلانے تے وہی بڑی اللہ نے مہربانی کیتی ہے، پر انہوں عزت راس، عزت یہی آندے ہو نا، تواڈے پنڈ کچھ ہور آندے نے فلانے نو عزت راس نہیں آ رہی، انہیں پٹھیاں چک لیاں نے، عزت راس نہیں آ رہی۔ اللہ ذوالجلال والاکرام نے عزت عطا فرمائیاں، کائنات فضیلت عطا فرمائے، عظمت عطا فرمائے، لیکن انہاں نے اللہ دے نبیاں دے خلاف سازشاں کیتیاں، اللہ دے نبیاں دے خلاف قتل دے منصوبے بنائے، نبیاں دے قتل دے پروگرام بنائے، تے
ہن رب العالمین نے نا وہ عزت والی عظمت والی شان والی مرتبے والی فضیلت والی پگ اونا دے سر تو لا کے تے تواڈے سر تے رکھ دیتی ہے تے ہن کی آکھیا کنتم خیر امت کنتم خیر امت اخرجت للناس، اگے بنی اسرائیل دے سر تے فضیلت والی پگ سے ہن رب العالمین نے انہاں دے سر تو رکھ کے تواڈے انہاں دے سر تو لا کے تواڈے سر تے رکھ دیتی ہے اور نال کہہ دیتا ہے ہن عظمت والی امت محمد مصطفیٰ دیے صلی اللہ علیہ وسلم۔ اس جویں رب العالمین نے بنی اسرائیل نو جتلایا نا اسی طرح ایک مقام تے اللہ نے سانو بھی ایک چیز جتلائی ہے۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، کہہ دیو ہمت کرو ودی نو ستے ہی خیرانے۔ اچھا ایک نبی پاک دی حدیث پاک سن لو ابتدا چ مینوں یاد آ گئی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرمانے آن والا ایک بدوی آیا دوروں کسے پینڈی چونا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دی اندر حاضر ہویا تے آ کے عرض کردہ سونیو مینوں کوئی خیر دی گل دسو بھلائی والی گل دسو جیڑی میں اپنی زبان تو ادا کردہ رواں۔ سونیو بھلائی والیاں گلاں پوچھیا کرو، لڑائیاں تے جھگڑیاں تے فتنیاں تے فساداں والیاں گلاں دا خیال چھڑ دیو، پیار والیاں محبت والیاں گلاں خیر والیاں گلاں لبن دی کوشش کریا کرو۔ اے اللہ دے پیارے نبی جی مینوں کوئی بھلائی والی گل خیر والی گل دسو۔ تے حدیث پاک چ موجود ہے انج میرے پاک پیغمبر نے اودا ہاتھ پھڑ لیا ہے۔ سبحان اللہ، یار کڈے خوش نصیب نے، کڈے بھاگاں والے تے نصیباں والے نے۔ ساڈے چو کسے دا ہاتھ کسے پیر صاحب نہ لگ جا سلام لیندیاں، کسے مولانا صاحب نہ سلام لے لئیے، حضرت صاحب تے پیر صاحب تے شیخ صاحب تے مفتی صاحب نال سلام لے لئیے تے اسی سمجھنے آ لو جناب بخشے گئے۔ ہاتھ سنبھال کے رکھن ڈیا، اے فلاں پیر صاحب دے ہاتھ نہ ہاتھ لگا، فلاں حضرت صاحب تے شیخ صاحب دے ہاتھ نہ ہاتھ لگا، اور انہاں تروالیو انہاں دی قسمت دے کیا کہنے جنہ دا ہاتھ محمد مصطفیٰ دے ہاتھ وچ صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انجو دا ہاتھ اپنے ہاتھ مبارک دے اندر پھڑیا تے ہن آقا خیر والی گل دسن لگے نے۔ آپ فرماندے نے پڑھ سبحان اللہ، قربان جاواں اے نبی پاک دی زبان ہے، کسے مولوی دی خطابت دا رنگ نہیں، کسے مولوی دی خطابت دا انداز نہیں، اس زبان چو نکلے الفاظ نے جدے بارے خود رحمان فرما رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اس مبارک زبان چو نکلے الفاظ کیڑی زبان ہے جدے لباں دے اتے رب بول دائے۔
جدے لباں دے اتے رب بولدا اے سونا رحمتاں موتی رولدا اے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ دی ذات گرامی ہے جدے حسن تے رب وی ناز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے اور کنہ حالات دے اندر آئے بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی او نہ بے کس تے مجبوران لئی اور نہ بے کس تے مظلومان لئی سونا رحمت دا پیغام آیا اس پاک زبان دے وچوں نکلے الفاظ نے جو اس بدوی دا ہاتھ میرے پیغمبر نے اپنے مبارک ہاتھ دے اندر پکڑیا ہویا تے آپ فرماندے نے کل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ اچھا ہن ہر بندہ لالچی ہے ساڈے چوں بھی ہر بندہ لالچی ہے تے سانو لالچ ہے جنت دا کا دا جنت دا لالچ لے کے آئے ہیں بیٹھے ہیں اللہ راضی ہو جائے گناہ معاف کر دے جنت دا داخلہ دے دے جہنم تو بچا لے جنت دا لالچ لے کے بندہ ہے ہی لالچی ہے نبی علیہ السلام نے دسیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ اے نا انگلاں تے حدیث پاک چاہندہ ہے انگلاں تے گنن دے ہے 1 2 3 4 انگلاں تے گنن دے ہے تے نبی علیہ السلام کو لونا چلا گیا تھوڑی دیر بعد پھر واپس آیا تے آگے کہنے لگا حضرت سبحان اللہ دا مان ہے اللہ پاک الحمدللہ دا مان ہے ساریاں تعریفاں اللہ لئی نے اللہ اکبر دا مان ہے اللہ سب نالو وڈا لا الہ الا اللہ دا مان ہے اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں ہن گل بڑی مزے والی کہنے لگا حضور یہ سارا کوئی تے رب واسطے ہو گیا تے مینوں کی لبا یہ سارا کوئی تے رب واسطے ہو گیا او پاک ہے او تعریفاں دے لائق ہے او بڑا ہے او جناب مشکل کشا ہے او دے تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں یہ سارا کوئی تے رب واسطے وے تے میرے واسطے وے چھے ہی کوئی نہیں آمینہ دے لال علیہ السلام فرماندے نے گل سن تو آکھیں گا سبحان اللہ اللہ فرمان گے انجیے جویں تو کہن دیا میں پاک تو آکھیں گا الحمدللہ اللہ دیاں ساریاں تعریفاں اللہ فرمان گے ہاں انجیے ساریاں تعریفاں میرے لئی اسی طرح اللہ اکبر لا الہ الا اللہ ہن اگلی گل سن والی دے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے ہن پڑھی اگے کیے اللہم اغفر لی اللہ مینوں معاف کر دے تے بدلے چ اللہ فرمان گے جا میں تینوں معاف کر دیتا
سبحان اللہ. تو آکھیں گا اللہم اغفر لی، اللہ مینوں معاف کر دے. اللہ جواب وچ فرمان گے جا میں تینوں معاف کیتا. تو آکھیں گا اللہم ارحمنی، اللہ میرے تے رحم کر دے. اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا. تو آکھیں گا اللہم ارزقنی، اللہ مینوں رزق دے. تے اللہ فرمان گے جا میں تینوں عطا کر دیتا. اللہ دی قسم کئیاں گھنٹیاں دا واز میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کوزے دے اندر دریا بند کر دیتا ہے. اس واسطے انہاں لفظاں نو معمولی نہ سمجھیا کرو، اپنیاں زباناں نو اللہ دے ذکر نال تر رکھن دی کوشش کریا کرو. میں عرض کر رہا ہوں جویں اللہ نے بنی اسرائیل نو جتلایا، میں تانوں جہان تے فضیلت عطا فرمائی ہے، سانو بھی رب العالمین نے جتلایا. لقد من اللہ علی المؤمنین، میں مومنہ تے احسان فرمایا. اذ بعث فیہم رسولا من انفسہم، اللہ ذوالجلال فرماندے نے میں مومنہ تے احسان فرمایا. انہاں دیاں جانا چو انہاں نو نبی محمد مصطفیٰ عطا فرما دیتا. اور واقعتاً کتنا بڑا انعام مالک دا، کتنا بڑا احسان میرے خالق تے میرے داتا دا ہے. تے ہاتھ بھی اللہ دا احسان نے، پیر بھی اللہ دے انعامات نے، اکھاں دیتیاں کان نک زبان عطا فرمائے، اے بھی اللہ ذوالجلال دے انعام نے. آسمان سے تاریاں نال مزین اللہ دا انعام ہے. چاند چڑھ دے تے سورج ڈوب جاندا، سورج چڑھ دے تے چاند ڈوب جاندا، اے بھی میرے مالک دے انعامات نے. ایک ایک انعام تے ذرا غور کر تے ویکھیا کر، تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے، تاریاں دے بل دے نی چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے لئی نے انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے، کہا اتے پیندیا تریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے. اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، اور بندے اپنے مالک تو دور رہن والے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے. آمینہ دلال جیا رسول تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے. آمینہ دلال جیا رسول تیرے واسطے، لکھاں نالو چنگائے، کروڑاں نالو چنگائے، ارباں خرباں نالو چنگائے، احسان کردگار دا فیرے او دا بندیا تو شکر نہیں گزار دا. اپنے مالک دا دھیان رکھیا کر، او دے احکامات نو سامنے رکھیا کر، جنہیں سانو اینا عظیم نبی راہبر تے رہنما عطا فرمایا. یعنی امت ساریاں امتاں وچوں اعلی، کتاب ساریاں کتاباں چوں اعلی، نبی اللہ نے عطا فرمایا سارے نبیاں چوں اعلی. اور اے جڑی میں ابتدا دے اندر آیا مبارکہ تلاوت کی تھی ہے نا، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا.
نبی پاک علیہ الصلوۃ والسلام تے قرآن پاک اللہ نے نازل فرمایا. اللہ فرماندے نے کٹھے رہا جے واعتصموا بحبل اللہ جمیعا, اللہ دی رسی نو مضبوطی نہ پھڑیا دے, اللہ دے قرآن یعنی اللہ دے قرآن نو مضبوطی نہ پھڑیا دے, نبی پاک دی سنت حدیث نو مضبوطی نہ پھڑیا دے. وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ, اس ویلے نو یاد کرو ہاں تسی بھی. اِذْ كُنْتُمْ أَعْدَاءً, جدوں تسی ایک دوجے دے دشمن تے ویری سو, ایک دوسرے دے مخالف سو, تے اللہ نے مصطفیٰ بھیجیا تے نبی پاک دے آمد دی برکت کی ہوئی. فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا, اللہ ذوالجلال والاکرام دی رحمت نال تسی بھائی بھائی بن گئے. کل دے ایک دوجے دے دشمن آج آپس دے اندر سجن بن گئے. کل تک ایک دوسرے دیاں عزتاں دے لٹیرے آج عزتاں دے پہرے دار بن گئے. کل تک اپنے پراواں دے گلے کٹن والے آج اونا دے محافظ تے باڈی گارڈ تے پہرے دار بن گئے نے. اے والا کے دسیا نبی علیہ الصلوۃ والسلام دی ذات پاک نا حضور امت واسطے روحانی باپ بھی نے تے میرے مصطفیٰ استاد بھی نے. کوئی ماں باپ ایسا ہے دنیا دے اندر جیڑا اپنے سارے پتران نو بٹھا کے آکھے بھئی پتر لا کے نہیں جے کسے نہ کھانی؟ ہوئے گا کوئی ایسا ماں پہ؟ بے پتر کسے نہ لا کے نہیں جے کھانی, او دا سر پاڑ کے آنا ہے, او دی تون لا کے آنی ہے, او دے نہ لڑائی کر کے آنی ہے, تے آپس تے تساں بالکل کٹھیاں رہنا ہی نہیں. کوئی ماں باپ ایسا نہیں. جدوں بھی باپ اپنے پتراں نو تیاں نو کٹھیاں کر کے بٹھاندا ہے نا تے آندا پتر آپس وچ کٹھے رہیا جے. آپس وچ جڑے ماپیاں دیاں اولاداں کٹھیاں ہوندیاں نے انہاں ماپیاں دی زندگی سکھ وچ گزر دیئے. میں انج دے لوگاں نو بھی جاننا. ایک بزرگ اللہ دی مغفرت فرمایا فوت ہو گیا, ایک دن میرے کول آ کے نہ بیٹھے تے آنسواں نال رویا, آنسواں نال کہنے لگا حضرت میری زندگی دی آخری تمنا ہے میں پتراں نو کدی کٹھیاں بیٹھیاں ویکھنا. میری زندگی دی آخری خواہش ہے میں اپنے پترانو آپس وچ کٹھیاں بیٹھیاں ویکھ لاں. او ایک دوجے نو ویکھنا پسند نہیں کر دے, ایک دوجے نو ویکھنا گوارا نہیں کر دے. بہنا تے بڑی دور دی گل ہے. میں قربان جا میرے پاک پیغمبر امت دے استاد بھی نے, امت دے روحانی باپ بھی نے. آپ نے امت دی تربیت فرمائی ہے. لوگوں بندیاں دے حق دا خیال رکھیا دے, بہنا پراواں دے حقوق دا خیال رکھنا. عام معاشرے دے اندر بسنے والے پینڈے چ رہندے ہوتے محلے داراں دے حقوق دا خیال رکھنا, اپنے رشتہ داراں دے حقوق دا خیال رکھنا, عام حقوق العباد دا بھی خیال رکھنا. میرے آقا اور تربیت کیسی پیاری ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان پاک دی الفاظ المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ. نبی پاک دی زبان پاک دی الفاظ نے دعویٰ ساڈا ساریاں دا, میرا بھی دعویٰ, بڑا وڈا مسلمان ہے, تہاڈا بھی دعویٰ, اسی مسلمان ہاں, مومن ہاں, الحمدللہ دعوے دی حد تک تے ہے وا. دعا کرو اللہ سانو صحیح معنی وچ مومن تے مسلمان بنا. تے نبی پاک علیہ السلام نے دسیا مسلمان ہے کون ہے. المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ. مسلمان اوے جدے کولوں او دا پرا مسلمان او دی زبان تو محفوظ ہے تے او دے ہاتھ تو بھی محفوظ ہے. ہن ذرا ویکھیے ہاں اسی آپس دے اندر, میں بھی اپنے گریبان دے اندر جھانکنا تے تساں بھی. ساڈے ہاتھ تو ساڈے مسلمان بھائی محفوظ ہے نے.
ہے نے تے الحمدللہ، تے جے نہیں تے سوچ تے کسے نتیجے تے پہنچ. کیا ساڈی زبان تو ساڈا مسلمان بھائی محفوظ ہے؟ میں بڑی معذرت نہ گزارش کرانگا، تاجر چار تاجر بیٹھے ہون تے شکوے ایک دوجے دے ہو رہے نے، سازشاں ایک دوجے دے خلاف ہو رہی نے، چار پڑھے لکھے بہن تے او جناب فرق دے کوئی نہ رہ گیا. دعا کریا کر اللہ مصطفیٰ علیہ السلام دے فرمان نو صحیح سمجھن دی توفیق عطا فرما دے. ساڈی زبان تو ساڈا مسلمان بھائی رسوا نہ ہووے، ساڈی زبان تو جھوٹ نہ نکلے. ہرقل دیاں فوجاں جدوں مغلوب ہوئیاں نا تے مسلماناں نو اللہ نے فتح عظیم عطا فرمائی. انج دربار لگا، کہنے لگا یار مینوں ایک گل تے سمجھاؤ کہ مسلمان او بھی بندے نے تے تسی بھی بندے ہو، طاقت وچ تے تعداد وچ او تہاڈے نالوں تھوڑے ہوندے نے، تے پھر بھی ہر میدان وچ غالب بھی او ہوئی ہوندے نے، تعداد وچ بھی تھوڑے نے، بندے بھی تھوڑے، اسلحہ بھی تھوڑا، تے جدوں بھی لڑائی ہوندی ہے، جنگ ہوندی ہے، ہمیشہ مسلمان ہی تواڈے تے غالب ہوندے نے. مینوں اے نقطہ سمجھاؤ کوئی جنا. بڑے بڑے جڑے وزراء سن انہوں نے اپنے اپنے دلائل دیتے جی وہ حکمت وہ حکمت. ایک وڈے راجہ بابا نکر چ بیٹھا سی، اٹھ کے کہنے لگا جناب میں کچھ کہنا چاہنا. کہنے لگا دسو. کہنے لگا جی فرق ہے وے وہ جھوٹ نہیں بول دے، وہ جھوٹ نہیں بول دے. نمبر 2 شراباں نہیں پیندے. نمبر 3 بدکاری نہیں کر دے، زنا نہیں کر دے. اے خوبیاں نے انہاں دیاں راتاں شراباں پیندیاں نہیں گزردیاں بلکہ مصلیاں تے گزردیاں نے. انہاں دیاں راتاں مالک دے سامنے روندیاں گزردیاں نے. ہن میں رب دا واسطہ دے کے ایک عرض کرنا چاہنا، جنیاں گلاں خوبیاں اس بابے عیسائی نے مسلماناں دیاں دسیاں نے، جھوٹ نہیں بول دے، چگلیاں غیبتاں نہیں کر دے، ایک دوجے دی عزت دے سانجے نے، شراباں نہیں پیندے، راتاں نو اٹھ کے اللہ دی عبادت کر دے نے. ہن اینا 5 شیواں چو کوئی شے ساڈے پلے ہے الا ماشاءاللہ. انہیں آکھیا جی اے جے اصل حقیقت کہ او تھوڑے ہو کے بھی بلاخر ساڈے تے غالب ہوندے نے. ساڈے کول اسلحہ زیادہ، ساڈے کول طاقت زیادہ، ساڈے کول فوجاں زیادہ، ساڈے کول افراد زیادہ، اس دے باوجود بھی او ساڈے تے غالب ہوندے نے. انہاں وچ اے خوبیاں ہوندیاں نے کہ انہاں دیاں راتاں شراباں پیندیاں نہیں گزردیاں. یار کدی غور کریے گا اج دنیا میرے تیرے ملک اندر الا ماشاءاللہ خاص کر کے بڑیاں جنہاں نو اسی شادیاں سمجھنے ہیں، اے فلانے وزیر مشیر ایم پی اے ایم این اے انہاں دی شادی ہے، ان تے شادیاں تے شراباں عام چل دیاں نے، پوچھن والا ہی کوئی نہیں. کیوں؟ او جی رواج بن گیا. کیڑی خوبی ہے جیڑی ساڈے وچ اج موجود ہے؟ اسی چغلیاں کرن والے بن گئے، اسی غیبتاں کرن والے بن گئے، اسی جھوٹ بولن والے بن گئے، ساڈیاں زباناں تو حق غائب ہو گیا، ساڈیاں زباناں تے. اور پھر سازشاں اپنے سکے بہنا بھراواں دے خلاف. ایک ماڑا بھرا ہے، ماڑا ہے، کمزور ہے، تے اونے پتہ نہیں کمیٹیاں پا کے تے محنتاں کر کے تے کس مجبوری تے پریشانی نال اونے ایک موٹر سائیکل خرید لئی ہے. تے سکا بھرا رات نو اپنے منڈیاں وچ بیٹھ کے آندا انہیں کتے نہ کتے 2 نمبری ضرور کیتی. یہ کول اینے پیسے کتوں آ گئے؟
इन्हें किते ना किते गड़बड़ जरूर कीती है, 2 नंबरी जरूर कीती है। सोने एक गल ज़हन च बैठा लो, तकसीम माल दौलत इज्जत शोहरत दी, ये तकसीम साडे कोल नहीं, किदे कोल है? ये तकसीम मेरे रब कोल है। अल्लाह, और किथे उल्फत याद आ गया, किते चेहरे चो चो कर देने, तकसीम रब्बुल आलमीन दिए, किते चेहरे चो चो कर देने, किते रंगी रहिंदे उड्डे ने, कई विच बुढ़ापे जवान दिसन, कई विच जवानी बुढ़े ने, किते टांगे जोगे पैसे नहीं, कई चढ़ जहाजी उड्डे ने, किते अगले डंग लई जुड़दी नहीं, किते अगले डंग लई जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने, कई हुक्म चलांदे फिरदे ने, कई खांदे फिरदे धक्के ने, किते अगले डंग लई जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने। वाह मौला तू अपनियां कुदरतां दे कैसे सोने नक्शे कट्टे ने, है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ खट्टे ने, है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ, तुहाडे दंद नहीं खट्टे हो गए ने, बोलो ते सही, कुछ मिठे ने कुछ। हाथ लाया मैले, तकसीम जे रब्बुल आलमीन दी, हाथ लाया मैले हुंदे कई, हाथ लाया मैले हुंदे कई, कई तवे तो हुंदे काले ने, कई मारे होए नसीबां दे, कई बहुते ही कर्मां वाले ने, कई मारे होए नसीबां दे, कई बहुते ही कर्मां वाले ने, किते लस्सी पीन नू मिलदी नहीं, कईयां कुत्ते दुधी पाले ने, किते लस्सी पीन नू मिलदी नहीं, कईयां कुत्ते दुधी, कई ऐसे भी ने जिन्हां बेचारियां नू ईद वाले दिन भी रज के रोटी नसीब नहीं हुंदे। है मेरे तेरे माशरे दा एक अलमिया, कई ऐसे ने जिन्हां दे बच्चियां नू ईद वाले दिन भी धोते कपड़े पाने नसीब नहीं हुंदे, ऐसे ने जिन्हां नू ईद वाले दिन भी रज के रोटी खाना नसीब नहीं हुंदे, कई ऐसे ने कि जिन्हां दे घोड़ियां वास्ते बादाम ते मठाइयां हुंदियां ने, जिन्हां दे घोड़ियां वास्ते दुध ते मलाइयां हुंदियां ने, गरीब दे बच्चे नू पान वास्ते कपड़ा नहीं, खान वास्ते खाना मुयसर नहीं। मालिक दी तकसीम ना हाथ लाया मैले हुंदे कई, कई तवे तो हुंदे काले ने, कई मारे होए नसीबां दे, कई बहुते ही कर्मां वाले ने, किते लस्सी पीन नू मिलदी नहीं, कईयां कुत्ते दुधी पाले ने, किते सोना सोना ही सोना है, किते कन्ना विच नवाले ने, कईयां नवें लै गल पा लैने, कईयां ला पुराने सुट्टे ने, कईयां नवें लै गल पा लैने, कईयां ला पुराने सुट्टे ने, है इको ही वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ,
اور دو بھرا نے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، دو بھرا نے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، ایک مندا کئی خداواں نو، ایک کہندا اے اللہ واحد ہے، ایک مندا کئی خداواں نو، ایک کہندا اے اللہ واحد ہے، ایک بدعتاں لئی مار جاندے نے، ایک سنتاں اتوں کٹے نے، ہے اکو ہی ول انگوراں دی، کچھ میٹھے نے کچھ سونے اپنی زباناں نو اپنے کنٹرول چ رکھیا کرو، مسلمان دی زبان تو او دے پرا نو تکلیف نہیں پہنچنی چاہیے۔ ایک روایت ہے نبی علیہ السلام دی، آپ فرماندے نے دن چڑھدا ہے نا، جدو دن سورج چڑھدا ہے تے زبان سارے جسم دے اعضاء جڑے نے نا انہاں اگے ترلا کر دیے تہاڈی مہربانی، سارے جسم دے اعضاء زبان اگے ترلا کردے نے، بی بی تیری مہربانی سیدھی سیدھی رہی، تیریاں کیتیاں سانو بھگتنیاں پینیاں نے۔ کیوں جی؟ ایک بندہ راہ جاندا ہے کسی نو گال کڈدا ہے، چانڈ ماردا ہے، تھپڑ ماردا ہے، یا راہ جاندے یا کسی دے خلاف زبان چلاندا ہے، برا بولدا ہے، اچھا نہیں بولدا، راہ جاندیا کسے دی بہو بیٹی نو آوازہ کسدا ہے تے او پھڑ لیا انہاں، کسے ٹھڈا ماریا، کسے مکہ ماریا، ہاں کسے چھتر ماریا، کسے سوٹا ماریا، تے پین کتھے ڈین سر چ لتاں تے باواں تے اے کرمالی نکرے لا کے بیٹھی، اینوں پوچھنے والا ہی کوئی نہیں۔ اور کدی کسے نے گال کڈی ہوئے، کسے دی تھی بہن نو آوازہ کسیا ہوئے تے انہاں زبان کڈ کے دی تون تے لائیاں ہون، پر لگن گیاں پھر بھی تون تے زبان نو کسے کی آکھنا۔ تاں یہ سارے جسم دے اعضاء نا زبان نو آندے نے تیری مہربانی سیدھی سیدھی روی، تیریاں کیتیاں سانو بھگتنیاں پیندیاں نے۔ سونےو زبان نال، اور نبی علیہ السلام آپ دے فرمانے گرامی تے ذرا غور فرمایا دے، اج اپنے مسلمان بھائیاں دے بہناں دے حق کھا پی کے اپنے بہناں پراواں دے ظلم تے زیادتیاں کر کے اسی سمجھنے ہاں میرا کی بگاڑ لین گے، کی میرا بگاڑ لین گے؟ ہاں کچھ نہیں بگاڑ سکدے، اج کچھ نہیں بگاڑ سکدے، قیامت دا دن ہوئے گا گریبان تیرا ہوئے گا تے ہاتھ اینا ماڑے بہناں پراواں دا ہوئے گا، اج کچھ نہیں کر، اور قیامت دا دن ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی۔ آپ نے صحابہ کو پوچھا، صحابیو ایک گل مینوں دسو مفلس کنوں آندے ہو؟ مفلس صحابہ عرض کردے نے ماڑا کمزور کھان نو شے کوئی نہیں، دو ڈنگ دی روٹی نہیں، اینو اسی تے مفلس آنے ہیں۔ آپ فرماتے نے نہیں اے نہیں جے مفلس، حضور پھر کیڑا؟ آمینہ دے در یتیم علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا، ایک بندے دی نیکیاں دے ٹیر لگے نے، اینو جنت وال جان دا آرڈر مل جائے گا۔ ایدرو ایک آ گیا، یا اللہ انہیں مینوں تھپڑ ماریا سی، ایک ایدروں آ گیا انہیں مینوں مکہ ماریا سی، ایک ایدروں آ گیا انہیں میرے پلاٹ تے قبضہ کر لیا سی، ایک ایدروں آ گیا انہیں میری دکان تے قبضہ کیتا، انہیں میرے مکان تے قبضہ کیتا، اینجل لینا لگ گئیاں نے۔ اللہ فرمان کے سنا بھائی سارے حق لین واسطے آئے نہیں، بڑا صوفی صاحب تے بڑا حاجی صاحب تے بڑیاں نمازاں تے بڑے روزے تے سارا کچھ اینا حق لین واسطے جنہ دے حق مار کے آئے ہیں، دے جواب یا اللہ پلے شے کوئی نہیں۔ اللہ ذوالجلال فرشتیاں نو فرمان گے
اج جنے حق لین والے آئے نے ایدیاں نیکیاں اونوں دے دیو، ایدیاں نیکیاں او جڑے ڈھیر لگے نے نا، ایدیاں نیکیاں جڑے حق لین پیسہ دے ہوتے ہے کوئی نہیں، جڑے حق لین واسطے آئے نے ایدیاں نیکیاں بدلے چ انہاں نوں دتیاں جان۔ یا اللہ دے دیتیاں نے، حق لین والے تے اجے بھی بڑے کھلوتے نے، فرمایا ہن انج کرو اونا دے گناہ اے دے کھاتے پا کے تے ظالم نو پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے۔ اللہم لا تجعلنا منہم، اللہ اسی بڑی گناہگار تے خطاکاراں، تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ قیامت دی ایس ذلت تو سانو ساریاں نو بچا کے رکھے۔ میرے بھائی اے جے مفلس بندہ اج ویکھیے ساڈے کولوں کسے مسلمان بھائی نو دکھ نہ آئے، ساڈے کولوں کسے مسلمان نو تکلیف نہ آئے۔ ہن آقا تربیت فرما رہے ہیں بحثیت باپ اور بحثیت ایک استاد، امت دی تربیت فرما رہے ہیں۔ نبی علیہ السلام مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے جا رہے ہیں، رستے اندر نا قباء بستی حضور ٹھہرے۔ ایک روایت دے مطابق 7 دن اور ایک روایت دے مطابق 14 دن حضور نے قباء بستی پڑاؤ کیتا ہے۔ تے نبی علیہ السلام ایتھے تشریف فرمانے، عبداللہ ابن سلام اجے مسلمان نہیں سن ہوئے، بہت بڑے یہودیاں دے عالم سن۔ آندے نے میں پروگرام بنایا، مینوں پتہ لگا کہ اس طرح ایک آدمی ہے، او دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم، اور او دا دعویٰ ہے کہ میں اللہ دا آخری نبی ہاں۔ تے چونکہ تورات انجیل دے ماہر سن، عالم سن، جاندے سن، تے آندے نے میں ارادہ لے کے آیا بھی میں کچھ سوالات کرنے نے، اور انہاں سوالاں دے جواب نبی تو علاوہ دے ہی کوئی نہیں سکتا۔ جے تے جواب دے دیتا تے پتہ لگ جائے گا واقعی نبی نے، تے نہیں تا باقی بھی صورتحال واضح ہو جائے گی۔ عبداللہ بن سلام تشریف لے آئے، انج آقا جلوہ فروز نے، صحابہ موجود نے، تے جناب عبداللہ بن سلام سامنے آئے تے مصطفیٰ دا چہرہ پاک تکیا، پوچھنے پچھانے مسئلے تے پھر پیچھے رہ گئے، چہرہ مصطفیٰ دا تکیا تے دل نے گواہی دے دیتی، عبداللہ ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا، ایڈے حسین چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا۔ اور کڈا سونا، سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ، سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ، ہو گئی ختم مصطفیٰ تے سجاوٹ، اے ہو جیا سونا کسے ماں نہیں جنیا، جویں اپنی مرضی مطابق او بنیا۔ مصور نے بس بنان والا کون ہے؟ بولو کون ہے؟ مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلاں دا منہ موڑ دتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ عبداللہ بن سلام آتے نے میرے دل نے گواہی دیتی، ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا ہو سکتا نہیں۔ ہن ایتھے نبی پاک نے خطبہ ارشاد فرمایا، گل مکائیے، حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ایھا الناس، اے تمام دنیا دے لوگو، افشوا السلام وَأَطِعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ۔ 4 چیزاں دا حضور نے ذکر فرمایا، افشوا السلام،
سلام عام کر دیو. اے نہیں آکڑے چی رہ میں ایڈا وڈا مولوی صاحب ہاں, ایڈا وڈا شیخ صاحب ہاں, ایڈا وڈا خطیب صاحب, تے میں پہلا مقتدیاں نو سلام کراں, یہ تے ویسے ہی میرے عہدے دے خلاف ہے, میرے منصب دے خلاف ہے. میں ایڈا وڈا چودھری صاحب تے حاجی صاحب تے شیخ صاحب تے فلاں صاحب. سلام کرن وچ پہل کریا کرو. افشو سلام عام کر دیو. نمبر 1. نمبر 2 وَأَطْعِمُوا الطَّعَامَ, ایک دوجے نو روٹی کھوایا کرو. ایک دوجے نو کھوانی تساں مرضی نالے بولن چ کی حرج ہے. ایک دوجے دی دعوت پکایا کرو. ضروری نہیں چرگا مرغا بٹیرا ہی ہوئے تے پھر ہی دعوت ہو سکتی ہے. عشاء پڑھی یا مغرب پڑھی, آؤ بھائی جان آؤ دوویں بھرا گھر بہ کے اج کٹھیاں بہ کے کھانا کھا لئیے. جہی دال روٹی پکی ہے, ہاں فجر ویلے یا زور ویلے کھانے دا ٹائم, آؤ بھائی جان ٹائم ہو گیا کھانے دا, دوویں بھرا رل کے بہ کے کھانا کھا لئیے. مولوی صاحب نو بلا لو, حضرت اج تہاڈا ناشتہ ساڈے ہلے, مولانا اج تہاڈا دوپہر دا کھانا ساڈے ہلے, اج تہاڈی شام دی روٹی ساڈے ہلے. کدی کدی ساری جماعت کٹھی ہو کے مولوی ہوراں گھر ٹر جایا کرو, اج ساڈی دعوت تہاڈے ہلے. مولویوں کو کھانا کیڑا جرم ہے؟ اے رزق حلال ہی چو بھی کھانا چاہیے, کھوانا چاہیے. آپ ہاں مولانا دی تنخواہ کنی جے؟ اچھا مولانا دے تنخواہ بھی بدا دو, بدانیاں چاہیے. اور میں کئی دفعہ گزارش کردا ہوں نا کہ اے جننے ساڈے دنیاوی محکمے نے, ماسٹر صاحبان نے, ڈاکٹر صاحبان نے, ماشاءاللہ بڑی خدمت کرتے ہیں عوام الناس دی, تے آئے دن ہڑتالاں ہوندیاں نے کہ جناب اج اسی ہسپتال نہیں کھولنا, مریضاں نو چیک نہیں کرنا, ساڑی تنخواہ تھوڑی ہے, تنخواہ وداؤ. تنخواہ کنی ہے؟ جی ماشاءاللہ ہے 1.5 لاکھ روپیہ. بچے کنے جے؟ بچے 2 ہی اچھے. تے تنخواہ بڑی تھوڑی ہے جی, ساڑی تنخواہ وداؤ. ماسٹر نے ہڑتال کیتی ہوندی ہے, ساڑیاں تنخواہ وداؤ, اسی پڑھانا نہیں. کدی مولویاں بھی ہڑتال کیتی, ہاں کدی مولویاں بھی آکھیا اج اسی جمعہ نہیں جے پڑھانا, ساڑی تنخواہ وداؤ. اج اسی تراویاں نہیں جے پڑھانیاں, ساڑیاں تنخواہ وداؤ. کدی انہاں نے ہڑتال نہیں کیتی, کدی انہاں وچارے احتجاج نہیں کیتا. می ہوئے, چکھڑ ہوئے, نیری ہوئے, ایڈی ڈاڈی ڈیوٹی ہے مسیتے ہور کوئی وڑے نہ وڑے, مولوی نے اذان کہنی کہنی, انہیں جماعت کرانی ہے. تے مولوی جی تنخواہ کنی جے؟ جی ہے ماشاءاللہ 20,000. تے او بھی انتظامیہ دی کوشش ہوندی ہے بھی اللہ کرے جھوٹ ہی ہوئے. تنخواہ کنی جے؟ 20,000. بچے کنے جے؟ 28. آفا صاحب مینو پچھلے دنوں ایک دوست ملے, مینو کہنے لگے جی مینو مبارک دیو. میں کہا کہا دی؟ کہنے لگے مبارک تے دیو. میں چلو دے دینے مبارک. ہے کی ہے؟ انہیں تو انہوں پتا ہے میرے بال کنے نے؟ میں نہیں. کہنے لگا 30 پتر نے میرے. ہاں کنے؟ 30 پتر نے تے 8 دھیاں نے. 38 جی ماشاءاللہ. تے گزارا ہو رہا ہے. تنخواہ کنی؟ 20,000. او یہ دے اندر اینا علماء خطباء دا کمال نہیں جے, اے سارا کمال ہے تے رب دے قرآن دا کمال ہے, مصطفیٰ دی سنت تے حدیث دا کمال ہے. میں دس رہا, آپ فرما دے نے سلام عام کر دیو, ایک دوجے نو کھانا کھواؤ, دعوتاں کھواؤ. اور کھانا کھوان نال کھانا گھٹدا نہیں, اللہ برکتاں فرما دیندے. نمبر 3 واصل الارحام, لوکاں نو توڑیا نہ کرو, توڑیا نہ کرو, جوڑیا کرو, صلہ رحمی کریا کرو, لوکاں نو آپس سے جوڑیا کرو, توڑیا نہ کرو. تے نمبر 4 وصلو باللیل والناس نیام, لوکی سو جان تے اٹھ کے رب نو منایا کرو. اے
بڑا نسخہ کیمیا دے لوگ سو جان تے اٹھ کے رب نو منایا کرو سونیو چار کام کرانگے تے ہوئے گا کی فرمایا تدخل الجنت بسلام اللہ دے جنت وچ سلامتی نہ داخل ہو جاؤ گے آئیے اپنے اندر انقلاب پیدا کریے کوشش کریے اپنے پراواں نال بہناں نال خاندان نال برادری نال رشتہ داراں نال محبت نال پیار نال وقت گزاریے کل دنیا تو جائیے تے لوگ اے نہ آکھن جان چھٹی مگروں لتھا لوگ تیری کمی محسوس کر کے اکھاں چو آنسو بہان اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا ساڑھے محترم بھائی یاسین اسلامک بڑے پرانے ساتھیاں چونے اللہ انہوں نے صحت نہ لمبی زندگی عطا فرمائے انہاں دا یوٹیوب چینل ہے او دے تو علماء کرام دے تقریران دے کیسٹ تسی ڈاؤن لوڈ کر سکتے ہو اگے تے کیسٹاں لب دیاں سن ہن ڈاؤن لوڈ لبدا ہے بیماراں واسطے صحت دی دعا فرما لو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانوں شفاء کامل نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں موت آئے تے کلمہ نصیب فرما خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھو جامے کوثر نصیب فرما اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اس سارے پنڈ تے اپنیاں رحمتاں دا نزول فرما فلسطین دے مسلماناں دی مدد فرما اللہ مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا اللہ ساڑھے ساریاں دے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما جائز حاجات نو پورا فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین واجب